والصلاة والسلام على أشرف الأنبياء وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. صدق اللہ العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. درود پاک پڑھ لو مل کے. الصلاۃ والسلام. پڑھ لو الصلاۃ والسلام علیہ صحابک یا حبیب اللہ. منگو دعا شالہ انجدا نصیب ہوئے. منگو دعا شالہ انجدا نصیب ہوئے. جدوں آوے موت سانو جدوں آوے موت سانو سونا قریب ہوئے. منگو دعا شالہ انجدا نصیب ہوئے. جدوں آگ وچ قبر دے سونا قدم ٹکاوے. جدوں آگ وچ قبر دے سونا قدم ٹکاوے. قدمانو چوم لواں میں قدمانو چوم لواں میں منظر عجیب ہوئے. منگو دعا شالہ انجدا نصیب ہوئے. اور کی پوچھ دیو میرے تو سونے دیاتا. کی پوچھ دیو میرے تو آقا دیاتا. جنوں خیر پاوے سونا جنوں خیر پاوے سونا نہ کدی غریب ہوئے. منگو دعا شالہ انجدا نصیب ہوئے. اور عظمت حسین پاک دی میں کی دساں تہانو. عظمت حسین پاک دی میں کی دساں تہانو. بڑے آج دی سواری بڑے آج دی سواری رب دا حبیب ہوئے. منگو دعا شالہ انجدا نصیب ہوئے. اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تو بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ
صلی اللہ علیہ وسلم دی ذات طیبہ تے کروڑا مرتبہ درود و سلام دے نذرانے پیش کرن تو بعد تمام بانیان محفل بالخصوص عاشق مدینہ عزت مآب جناب الحاج منیر احمد صاحب، لائق صد وقار صد تکریم عاشق مدینہ عزت مآب جناب ڈاکٹر فرحت صاحب، دیگر انہاں دے تمام رفقا، میلاد کمیٹی دے تمام نوجوان بزرگ بچے اور نئی آبادی جھنڈا گجر خان دے تمام عشاقان مصطفیٰ، قرب و جوار تو دور دراز تو آئے آقا دے تمام دیوانے، سٹیج تے موجود تمام مہمانان زی وقار، میں کسی کا نام اناؤنس نہ کر پاواں تو بالکل پریشان نہیں ہونا، میری اناؤنسمنٹ نل کسی نشان ود نہیں جاندی تے تذکرہ چھوڑ دے نل کسی نشان گھٹ بھی نہیں جاندی۔ تسی جس آقا دے ذکر دی محفل چاہے ہو وہ تواڈے ساڈے نام بھی جان دے نے، ساڈی محبتاں دی اوقات بھی جان دے نے۔ دعا ہے مالک کریم اپنے فضل تے کرم نل اساں سارے دی میلاد مصطفیٰ دی محفل دے اندر اس حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ احباب زی وقار، اس جناب دے محلے دے اندر پہلی مرتبہ بندہ ناچیز دی حاضری ہے، بڑا وسیع اہتمام کیتا میرے آقا دے غلامہ نے، مسلسل سفر تھکاوٹ دی وجہ تو شاید میں کما حق ہوں تواڈے ذوق دے مطابق تے شاید گفتگو نہ کر پاواں، لیکن اتنا ذہن اس رکھ لو کہ تقریر دے دو حصے ہون گے۔ ایک حصہ میلاد اور صاحب میلاد دے تذکرے دا ہوئے گا، ایک حصہ مقصد میلاد مصطفیٰ دے ہوتے ہوئے گا، جنہیں اندر تساں سارے عشاقان مصطفیٰ نل کوشش کروں گا کہ ڈھیر ساریاں کڑویاں مٹھیاں گلاں کیتیاں جان جو اس دعوے دے مرکزی کردار نے کہ غلامی رسول میں موت بھی قبول ہے۔ او دعوے دار جڑے موت قبول کرن تے فجر تو لے کے ہون تک 5 نمازاں قربان کر کے بیٹھے ہون، او دعوے دار جنہاں دے گھراں وچ قرآن رکھیا بوسیدہ ہو جائے تے پڑھن دی توفیق نہیں ہوئی، او دعوے دار مسلمان دا بچہ ہو کے جنہیں گھر ویلنٹائن ڈے دے کارڈ پہ ہون، اپریل فول دیا تیاریاں ہو رہی ہون، ایسٹر دے دن دیا خوشیاں منا رہا ہوئے، داڑھی منا رہا ہوئے، سود کھا رہا ہوئے، فلماں تے ڈرامیاں وچ لگا ہوئے، تے پھر بھی آکھے غلامی رسول میں موت بھی قبول ہے۔ اس حوالے نال بھی کچھ گلاں کراں گا، امید کرنا وسیع و ظرفی نال سماعت کرو گے اور کوئی گل پلے پہ جائے سبحان اللہ ماشاءاللہ الحمدللہ، اس طرح دے الفاظ دے نال محفل دے اندر روحانیت برقرار رہندی ہے تے پتہ لگدا ہے کہ حضور دے غلام جاگ دے پے نے۔ محبت نال بولو حضرت قصور تہاڈا بھی نہیں ہے، تسی صرف آدھی ہو جیتے گا تے نعرے مارن دے۔ تے اس قوم نو سبحان اللہ آکھن دی عادت نہیں ہے، جبکہ اس قوم نو ذہن وچ ہونا چاہیے کہ جس ٹائم 5 سال تو بعد یہ سب جیتے گا جیتے والے تینوں چھوڑ جان گے، مالک دا ذکر کردا رہے جنہاں ذکر قبر دے اندر بھی تیرے کم آئے گا۔ اللہ دے حبیب دے ذکر تے خوشی تے فرحت اپنے اندر محسوس کردا رہے، جدوں تینوں سارے چھڑ جان گے مدینے والا ادوں بھی تیرے کم آئے گا۔ اللہ دا قرآن پڑھیے، سرکار دی عظمت دے حوالے نال چند گلاں کریے، محبت نال آکھو نا ذرا سبحان اللہ۔ ڈاکٹر صاحب اصل اس کہتے میں وہی رہ سن کہ کوئی لمبا چوڑا خطاب کرنا ہے، لیکن تسی پریشان نہ ہو، خطاب اتنی دیر ہوئے گا جتنی دیر تسی جاگو گے۔ محبت نہ لاکھو
میں پڑھن لگا اللہ دا قرآن. رب کائنات نے ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. رب کائنات نے فرمایا حبیب ارشاد فرما دے کل محبوبہ تو فرما دے 333 مرتبہ اللہ نے قرآن لے اندر لفظ بولے آئے اے محبوب فرما دے کل ارشاد فرما دے اے میرے مولا کس واسطے حبیب نو فرمانا ہے کل کیا تو ساڑھے نال گل نہیں کر سکدا. رب کائنات نے فرمایا میں تے گلہ کردہ رہا ہوں یا ایوہ الذین آمنوا بھی آکھے آئے یا ایوہ الذین کفروا بھی آکھے یا ایوہ الناس بھی آکھیا ہر قسم دے لوگاں نو میں مخاطب کر کے گلاں کردا رہا ہاں. مومنو تواڈے نال تے میں گلاں کراں تے کیتیاں بھی ہیں لیکن یار دا واسطہ تے وسیلہ درمیان اس واسطے پایا ہے جدوں شاگرد بولدا ہے استاد نو مزہ آندا ہے جس ویلے یار بولدا ہے یار نو مزہ آندا ہے محبوب بولے محب نو مزہ آندا ہے. اسی طرح جدوں رب دا حبیب بولے خود اللہ نو اچھا لگدا ہے. ایک کائنات دا ہر انسان جو سمجھدا ہے حقیقی محب تے محبوب دے اس تقاضیاں نو اس ذہن وچ رکھ لو کہ رب دا حبیب جدوں بولے اللہ نو اچھا لگے. اس واسطے اللہ فرمائے محبوب کل ارشاد فرما دیو میرے حبیب نے اعلان فرمایا اے اللہ نال محبت دے دعوے دارو. اس وقت دے یہود نے دعویٰ کیتا کہ سانو رسول دی اتباع دی لوڑ نہیں ہے کیونکہ اساں اللہ نال محبت کرنے والے اللہ دے پیارے آؤ دے پتر. رب کریم نے فرمایا او پترا تو پاک اللہ فرمایا اوے لوگو کوئی ادو تک اللہ دا پیارا نہیں بن سکتا جدوں تک میرے محبوب دا نوکر نہ بن جائے. رب دی محبت دا پتہ تانوں ادو چلے گا جدوں تانوں اتباع رسول میسر آ جائے گی. میں ہوا تساں ہو زید ہوئے بکر ہوئے میرے دوستو عربی ہوئے اجمی ہوئے کوئی بھی انسان ہوئے اساں اے تا دعویٰ کر سکتے ہیں میں اللہ نال محبت کردا ہوں لیکن اے دعویٰ کوئی نہیں کر سکدا کہ اللہ بھی میرے نال محبت کردا ہے. اللہ میں نو اپنا محبوب بنایا ہے میرے دوستو. ہاں البتہ میرے رب نے نشانی ضرور رکھ دیتی ہے کہ کوئی بندہ اے سمجھدا ہوئے اے بندہ اگر جانچنا چاہے کہ رب میرے نال پیار کردا ہے کہ کوئی نہ وہ اپنے آپ نو ویکھے کہ وہ مصطفیٰ دی غلامی کتنی کردا ہے. جتنی غلامی انہوں رسول خدا دی میسر آندی جائے گی اتنا اللہ دے قریب ہوتا جائے کیونکہ اللہ نے اپنے حبیب نو عرفت عظمت عطا فرمائی. قرآن بولدا پہ آئے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اے حبیب ہم نے تیرے لیے تیرے ذکر کو بلند فرما دیا. کدی رب فرمانا پہ ما ارسلناک الا رحمتا للعالمین. کدی رب کائنات نے ارشاد فرمایا یاسین. یہ اس ویلے جس ویلے کافران نے میرے مصطفیٰ دی رسالت دا انکار کیتا تے میرا نبی دکھی ہویا ہے. رب نے یار نو تسلی دیتی ہے اوے تساں تے میں دکھی ہوئی ہے ساڈے اپنے سانو تسلی دیون. اللہ دا حبیب دکھی ہوئے رب خود تسلی دے فرمائے یاسین. یاسین دا ترجمہ سید عبدالقادر شاہ دیوبندی نے کیتا ہے. یاسین دا معنی اے سردار اے سید او جنوں رب سردار آکھے او دی سرداری وچ شک کون کر سکدا ہے. رب فرمانا پیا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین. اے سردار تینو حکمت علی قرآن دی قسم ہے کوئی تینو رسول نہ مننے تے گھبراوی نہ. میں قرآن دی قسم ارشاد فرما کے کہندا پیا تو سچے رسولاں دے وچوں جی دی رسالت دی گواہی خدا دے جی دی عظمت دے ڈنکے خدا خود اپنے کلام مجید دے اندر بجا کے کائنات رو سنا دے. میرے حبیب نو اپنے ورگا نہ سمجھ لے آج اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا
الله بإذنه وسراجا منيرا۔ اے حبیب، ہم نے آپ کو حاضر و ناظر بنا کے خوشخبریاں دینے والا، ڈر سنانے والا بنا کے بھیجا، اور اپنا اذن دے کے، اپنے اذن کے ساتھ، اپنی اجازت کے ساتھ سراج منیر بنا کے بھیجا۔ مطلب کیا ہے؟ ہر نبی معجزہ دکھائے اس تو قبل اجازت منگے۔ موسیٰ علیہ السلام آکھن مولا قوم پیاسی ہے، رب فرمائے کہ ایس پتھر دوتے آسا مارو میں 12 چشمے جاری فرماؤں۔ حضرت صالح علیہ السلام اجازت منگن، میرے مالک قوم کہندی ہے کہ پتھر وچوں حاملہ اونٹنی پیدا ہوئے تے باہر نکل کے بچہ بھی دے وے، اللہ پھر اجازت دے وے۔ ٹھیک ہے، جس پتھر کل قوم آکھے ہوتے چلے جاؤ، میں اجازت دینا اس جگہ تے تسی اشارہ کرے آجے اس جگہ تو میں اونٹنی پیدا کر دیا۔ ہر نبی پہلے اجازت منگے پھر معجزے دا ظہور، پر جدو تیرے تے میرے آقا دی واری آئی، رب نے فرمایا بِإِذْنِ ہی، ہم نے اپنا اذن دے کے روانہ کی۔ مطلب کیا ہے حبیبہ؟ انہاں پہلے اجازتاں کھلو کے منگیاں، تینوں میں اجازتاں دے کے ٹور رہے ہیں۔ تینوں عبد معزون او بندہ، او عبد جنوں اجازتاں دتیاں ہوندیاں نے، تینوں ساریاں اجازتاں نے، تو انگلی دا اشارہ کرنا ہے۔ اشارہ کرنا تیرا کم ہے، ڈوبیا سورج موڑنا میرا کم۔ اشارہ کرنا تیرا کم ہے، چند ٹکڑے فرمانا میرا کم ہے۔ اشارہ کرنا تیرا کم ہے، درختاں نو زمین تے چڑھانا میرا کم ہے، تاکہ کل نو تیرا امتی کسے یہودی تے عیسائی دے کے شرمندہ نہ ہوئے۔ جدو کرسچن آ کے ہوندے سامنے بولے، جدو یہودی ہوندے سامنے آ کے آکھے میرا نبی موسیٰ تے عیسیٰ بڑے شان والے، تے تیرا امتی سینہ تان کے آکھن والا ہوئے، اونج تے ہر نبی شان والا، میرے آقا دی آمد تو قبل لاون والا ہر نبی شان والا، میرا مصطفیٰ پر تاجدار ختم نبوت بن کے آون والا، اے اتنے شان والا کہ ہر نبی دی شان اے ہے کہ اجازت مانگ کے معجزہ دکھائے۔ انہوں اللہ پہلے اجازت دے کے ٹورے، تاکہ دا امتی فخر نل کہنا ہوئے کہ شان وکھرا آمنا دے لال دا، شان وکھرا آمنا دے، کوئی سونا نہیں سونے دے لال دا، کوئی سونا نہیں سونے دے۔ میرے دوستو، اللہ کریم نے عزتاں تے عظمتاں دے کے روانہ فرمایا، اپنے حبیب نو سارے نبیاں دا امام تے حقہ بنا کے روانہ کیتا۔ حضرت آدم تو لے کے عیسیٰ تک ہر نبی جی دا مقتدی، لیکن پھر بھی قوم آکھے بھائی صاحب اتنی فکر کیوں لگی آپ میلاد منانے؟ 23 سالہ دور نبوت میں حضور نے میلاد منایا، 30 سالہ دور خلافت میں کیا حضور نے ایسا کام کیا جو منہاج القرآن کے نوجوان کرتے نظر آ رہے ہیں؟ جب نہ نبی نے کیا، نہ حضور نے کیا، نہ نبی کے خلفاء نے کیا، یہ کام تو بھائی ہوا ہی نہیں، تو پھر فضول خرچی والے کام سے کبھی اللہ رسول راضی ہوا ہے؟ سوال ہوتا ہے، بولو تو صحیح۔ تسی تے اج پریشان ہو کے بیٹھو جی تانوں کوئی امانت بٹھا گیا، ہاں کہ بھئی بولنا نہیں ہے، مت کچھ گھٹ جاؤ، تھوڑا سبحان اللہ بولو ماشاءاللہ۔ اچھا سوال ہوئے سنی پریشان تے خاص طور تے فیس بک دے ہوتے اگر کوئی ایویں دیا کوئی جناب ایک ادھا میسج چل پوے تے ساڑھے ایسے حضرت لوگ نے انہوں اگے ٹوری رکھن گے، وہ بھئی بندے دے پترو کو پوچھ لو کسے بندے کو لوں جڑا کوئی دا حل لبے، کسے ایسے بندے نال رابطہ کرو جڑا کم از کم اس بکواس دا جواب دینا لا ہوئے۔ میں گزارش کردہ جاؤں اگر کوئی ایویں دا بندہ تنگ کردہ ہوئے انہیں تو ایک ادھا سوال کرنے سے اسی بھی حق میں جانے با کہ بھائی جان خانہ کعبہ دے ہوتے حج تو ایک دن پہلے سعودی دے حکمران غلاف چڑھان دے نے، بولو تے صحیح، 3 کروڑ ریال دا غالباً سونے دے تارہ نل لکھیا ہویا، ایویں دا غلاف
ارکے گلاب نال پہلے کعبے نو غسل دینا، آب زمزم نال غسل دینا، پھر جناب ایویں دا غلاف چڑھانا، پچھلے غلاف دے ٹوٹے کر کے لوگاں وچ ونڈ دینا، ایویں دا کم حضور نے کیتا۔ تھوڑا جا بولو چلو ہولے ہولے بولو، تسی جنا تھکو بھی نہ، تسی بیمار بھی نہ ہو۔ میں ویسے اج تک سنیا نہیں کہ کسی سبحان اللہ آکھیا ہوئے تے نال ہی فوت ہو گیا ہو، تے اے بھی میں نہیں سنیا کہ کسی سبحان اللہ نہ آکھیا ہوئے تے کوئی 2-4 کلو خون ود گیا ہوئے۔ سبحان اللہ اے ٹیکس فری، اے او لفظ ہے کہ جتنی واری آکھی جاؤ نیکیاں ودن گیاں، ٹیکس نہیں لگے گا۔ اونچی بولو ذرا۔ اچھا بندہ پوچھے بھائی جان اے ایویں دا کم حضور نے کیتا ہے؟ کہیں گے جی نہیں۔ صحابہ نے کیتا ہے؟ نہیں۔ بھائی جان انہاں نو کیوں برا نہیں کہندے؟ او تانوں تیل دی زکات دے دے اس واسطے چنگے نے، اسی غریب ہاں، محنت کش لوگ ہاں، اسی اپنا مال تے سرمایہ حضور دے نامے لاندے ہیں، ساڈا جرم یہی۔ آکھن گے بھائی اصل میں 3 کروڑ ریال لگ گئے ہیں، پر کعبے کی عزت کا اظہار تو ہو گیا ہے۔ کعبے کی عزت کے اظہار کے لیے 3 کروڑ ریال کا غلاف چڑھانا جائز ہوتا ہے۔ میں کہ بھائی جان بس اسی تواڈے تو یہی فتویٰ لینا چاہندے سے، اسی بس یہی فتویٰ لینا چاہندے ہیں تواڈے کولوں تے ٹی وی دے اوتے 2 بندے اگے بٹھا کے توصیف الرحمان راشدی صاحب جڑیاں گلاں کردے پے ہوندے نے انہاں نوں یہی گزارش کرنا چاہندے جناب اعلیٰ 4 بندے بٹھا کے پوری سنیت نو چیلنج کرن والا اس بندے نو میں پوچھانے چھک بجانے با جے خانہ کعبہ تے غلاف کروڑاں روپیاں دا چڑھایا جائے اوتھے تینوں فضول خرچی نظر نہ آوے، اس جگہ دے اوتے جناب اعلیٰ تیری زبان بند ہو جائے، تو کہنا کعبے کی عزت کے لیے غلاف چڑھانا جائز ہے، تے تینوں سنی ہی پیغام دینا چاہندے نے جے کعبے دی عزت دے اظہار واسطے 3 کروڑ ریال دا غلاف چڑھانا جائز تے کعبے دی عزت دے اظہار دے واسطے اے بلاد دا اہتمام کرنا تے لکھاں تے کروڑاں لٹانا بھی جائے، اس واسطے کہ کعبے دی عزت اپنی جگہ تے، مگر جڑا کعبے دی عزت بڑا بنایا ہے اوے کعبہ تے بت کدا سی، کعبہ تے صنم کدا بڑے ہوئے سی، جنوں بتاں تو پاک کرن والا بن کے آیا، زمانے دا قبلہ بناون والا بن کے آیا، جدوں او سامنے آیا پھر تواڈے متھے تے وٹ کیوں پے گیا؟ کعبے دی آمد دی خوشی ہے، او دی آمد تے متھے تے وٹ نے انہاں مسلماناں نال مل کے کیوں نہیں کہندا کہ مومنو خوشیاں مناؤ کملی والا آ گیا، مومنو خوشیاں منا، مومنو خوشیاں مناؤ کملی، صلی اللہ کے گیت گاؤ کملی والا، صلی اللہ کے گیت گاؤ کملی والا۔ مولانا اتنے جذبات میں آنے کی ضرورت نہیں ہے، کعبہ اس لیے ہر سال اس پہ غلاف چڑھایا جاتا ہے کہ حج ہوتا ہے ہر سال، لیکن نبی تو ہر سال پیدا نہیں ہوتے، پھر اتنی خوشی منانے کی ہر سال میں کون سی وجہ ہے؟ بس نبی ایک بار پیدا ہوئے بات ختم ہو گئی، تو تمہیں ہر سال کون کہتا ہے کہ تم خوشی مناؤ؟ اچھا ہن میں انہاں لوگاں نو اے مثال تے نہیں دے سکدا کہ بھائی جان پاکستان نو بنے 66 سال ہو گئے نے تسی اجے بھی خوشی مناندے ہو، کیونکہ پاکستان دی خوشی انہاں لوگاں نو ہے جنہاں دے وڈیاں نے جاناں دے کے ملک بڑھایا ہے، تے اج بھی یا رسول اللہ کھڑا لا اس ملک دی خیر منگدا پیا ہے، تانوں تے مثال دے سکدا ہے بندہ، لیکن انہاں نو کیویں مثال دئیے جڑا ساڈے فوجیاں دیاں گردناں کٹ کے اودے نال فٹ بال کھیلدا ہوئے تے وطن دے ٹوٹے کرن دے خواب ویکھدا ہوئے، انہوں تے مثال دینا بندی نہیں، اے تے مثال ایسی دئیے جڑی اوندے بھی پلے پے جائے۔ بولو تے سی تسی ہولے ہولے بول دے مینوں پھر ڈر لگن پینا، کچھ بولو ذرا سبحان اللہ۔ اچھا انہوں مثال اے سی دینے ہاں کہ بھائی جان 27 رمضان ہوئے، سنیاں دی مسجد ہوئے، دیوبندیاں دی ہوئے، اہل حدیثاں دی ہوئے، ہر ایک دی مسجد دے اندر جشن نزول قرآن، بھائی خیر تے ہے کی تکلیف ہے؟ آج بڑیاں رونقاں نے، کہندا تینوں نہیں پتہ انا ہو گیا،
اج راتی قرآن آیا ہے. وہ بھائی جان اج آیا؟ کہنا نہیں جناب 1400 سال گزر گئے نے پر جدوں بھی یہ رات آندی ہے میں خوشی دا اظہار کردا ہوں. بھائی جان ایویں دی خوشی حضور نے کیتی، صحابہ نے کیتی، ایویں دا جشن انہوں نے منایا. کہندا جی میری محبت ہے، مینوں قرآن نال پیار ہے، قرآن نال عقیدت ہے. تانوں کی لگے قرآن نال؟ سانوں اسی وجہ تو جناب اعلیٰ محبت ہے، اسی اس واسطے جشن مناندے ہیں. میں کہ بھائی جان ساڈی مسجد دے اندر بھی ختم قرآن دا پروگرام ہو رہا ہے، خوشی تے سانوں بھی ہے، لیکن میں ریزن صرف یہ پوچھنا چاہنا کہ اج تے قرآن نہیں آیا. کہنا نہیں اج نہیں آیا، 14 صدیاں بیت گئیاں نے، پر جدوں اے رات آندی ہے دل نو بڑی خوشی ہوتی. میں کہ نبی دے نوکراں تے کلمہ پڑھن والے تو اپنے مقدرہ دے ہوتے ناز کر کے تیرے دشمناں نے اپنے منہ اقرار کر لے آئے. جدو ایویں دا بول بولے انہوں ایک گل تے پوچھی مولوی صاحب، مولانا صاحب نے ایک گل پوچھانے جھک بجانے با کہ قرآن آیا 1400 سال پہلے پر اج تک تو خوشیاں بھی منادا پیا ہے، تیرے عمل دے اندر کوئی کمی بھی نہیں آندی پئی، حالانکہ قرآن نو اتنا عرصہ گزر گیا ہے. میں کہنا چاہنا تہاڈی تے ساڈی سوچ جتنا فرق ہے کہ تانوں صرف قرآن دی خوشی ہے، کیونکہ قرآن دے نام تے تساں چندے منگے، قرآن اکیڈمیاں دے نام دے اوتے تساں خیراتاں تے ایڈا منگیا، امریکہ تو ڈالر بھی منگے تے جناب سعودیہ تو ریال بھی منگے تے لوکاں تو پن پن کے تساں قرآن دے نام دے اوتے مسلماناں دے خلاف اسلحہ جمع کیتا، مسلماناں دا خون بہایا. اے تہاڈا کم ہے، اس واسطے صرف تانوں قرآن دی خوشی ہے. لیکن اساں صرف اتنا کہنا چاہنے ہاں اساں تہاڈے ورگے نہیں، سانوں قرآن دی بھی خوشی ہے، قرآن والے دی بھی خوشی ہے. ساڈی خوشی ادھوری نہیں مکمل ہے. اساں قرآن دی بھی خوشی کردے پئے پر جی دے سینے تے قرآن آیا ہے اساں او دی بھی خوشی کردے پئے تے کہنا چاہنے ہاں کہ عید نبوی کا زمانہ آ گیا، عید نبوی کا زمانہ، لب پہ خوشیوں کا ترانہ آ گیا، لب پہ خوشیوں کا ترانہ آ گیا، عید نبوی کا زمانہ. ارے مسلمانوں عیدیں تو دو ہوتی ہیں، جناب اعلیٰ تمہاری تیسری عید کہاں سے نکل آئی؟ اس کی رکعتیں کتنی ہوتی ہیں؟ کون کون صحابی نے اس عید کو ادا کیا؟ میں کہنا چاہنا بھائی جان اساں صرف تینوں اے سمجھانا چاہنے ہیں عیداں تے مسلماناں دیاں ہر 8ویں دن بعد آندی. عید تے ساڈی ہر 8 دن بعد بھی آ جاندی ہے کہ حضور نے فرمایا الجمعۃ عید للمسلمین، کہ جمعے دا دیہاڑا مسلماناں واسطے عید دا دیہاڑا. لیکن انہاں نو صرف 2 ہی یاد رہندیاں، کیونکہ ایک عید دے اوتے کھلاں لبدیاں نے، ایک عید دے اوتے جناب اعلیٰ فطرانہ لبدا ہے. پورا سال آکھن والا کہ خدا کے علاوہ جناب اعلیٰ کسی اور سے مانگنا بالکل شرک ہے، بدعت ہے، پر کھلا منگنا سنیا کل جائز ہے. کہ بھائی یہ تو ایک علیحدہ مسئلہ ہے. ہم آپ کے پاس آئے ہیں، مہربانی فرمائیں. اللہ اکبر. ایک دوست ایک گل سنانے انہوں نے کہا جی انہاں دناں وچ انہاں دا دماغ ہے جی خراب ہویا ہوندا ہے کہ ایک بندہ بیچارہ مسئلہ پوچھن واسطے گیا. انہیں کہا جی انسان نو چوٹ لگے تے ماس اگر لٹک رہا ہوئے تے اے چمڑا جڑا ہے اے ڈاکٹر کولوں کٹا لینا چاہیے کہ نائی کولوں کٹا لینا چاہیے؟ اچھا او بیچارہ ویسے نا انہیں کہا جی چمڑا کیندے کولوں اتروانا چاہیے؟ مسئلہ پوچھا نا تو بیچارہ کھلا کٹھا کر رہا سی جماعت الدعوہ والا. انہیں مسئلہ تے نہ سنیا، انہیں کہا جی چمڑا جیندے کولوں مرضی لواؤ، البتہ چمڑا آنا ساڈے دفتر چاہیے. تے اے پوزیشن تے ایسی ہے کہ جنہاں نو اور کسی چیز دی ٹینشن کوئی نہیں، جڑے کہندے نے خدا تو علاوہ کسی تو منگنا نہیں چاہیے، تے سب تو زیادہ منگتے بھی یہی نے کہ کسے پاسے خیرات ہووے نہ ہو. زلزلہ آیا ہوئے انڈونیشیا وچ تے تمبو لا کے اتنے بیٹھے ہوئے، ساری دنیا نے دیکھیا کہ میانمار دے اندر پابندی ہے بالکل، کسے پاسوں جناب اعلیٰ تعاون جا ہی نہیں سکدا. سعودی عربیہ دے وچوں بھی کوشش کیتی گئی ہے، لیکن اس جگہ تو بھی
کوئی ایڈ انہاں تک پہنچ ہی نہیں سکتی کہ انہاں دی گورنمنٹ اس قدر ظالم ہے، لیکن انہاں نے پورا سال چوکاں وچ پنے کہ جناب ویکھو جی 50,000 بندہ ساڈا شہید کر دیتا گیا تے تسی دیو جناب جو کچھ لبیا، ایون کے گندے بسترے بھی نہیں چھوڑے، وہ بھی منگ کے لے گئے تے پھر بھی آکھن جناب اعلیٰ ہم بڑے توحیدی ہیں۔ میں کہنا چاہنا شرم آنی چاہیے گل کردے ہویا، اساں تینوں اتنا کہنا چاہنے ہیں کہ منگدا ہے تے جندے نا تے منگ رہے ہیں اوندا احسان بھی من۔ ایک ایسی نافرمانی اور بے حسی ہے جس نبی دے صدقے ممبر تے بیٹھا ہوئے انہوں ہی بھونکدا ہوئے، جن دے مسلح تے بیٹھ کے عزت پا رہا ہوئے تے آکھے جی جس کا نام محمد یا علی ہے وہ کچھ دے نہیں سکتا، جس کا نام محمد یا علی ہے اس کو کسی چیز کا اختیار نہیں، وہ مر کے مٹی میں مل گئے ہیں، اس کی قدر اتنی ہونی چاہیے جتنی بڑے بھائی کی ہوتی ہے۔ بلکہ اس موذی قوم دے کچھ ایسے بھی لوگ نے جنہوں نے یہی لکھا کہ نبی علم اور وحی کی وجہ سے ممتاز ہوتا ہے، رہی بات عمل کی تو عمل میں کبھی کبھی امتی نبی سے بڑھ بھی جاتا ہے۔ میں کہنا چاہنا کیا تینوں میرے آقا دا فرمان یاد نہیں؟ حضور نے فرمایا میرا صحابی ایک درہم خرچ کرے بعد آن والے احد پہاڑ دے برابر سونا خرچ کرن تے میرے صحابی دے درہم دے برابر نہیں ہو سکتے۔ جدوں سارے جگ دے سخی بلال دے درہم دے برابر نہیں ہو سکتے، میرے آقا دے برابر کون ہوگا؟ کچھ ہی بولو۔ میں پچھلے مہینے بھی آیا سا، میں مثال پیش کیتی سی، سعودیہ دے چندے نال بڑھا کے نا مسیت تے بڑے بڑے سپیکر توتیاں شوتیاں لا کے مولوی روزانہ درس دے کہ نبی بڑا بھائی، ہم چھوٹا بھائی، سارے مسلمان بھائی بھائی، لہٰذا اس سے زیادہ اگر مانو گے تو توحید میں فرق آ جائے گا۔ وہ بیچارہ ایک دو دن بیچارہ ایک پینڈو نے سنیا تو جٹ زمیندار آدمی سی بیچارہ تنگ آ گیا، کسی پڑھے لکھے عالم دین کو گیا انہیں کہ حضرت صاحب ساڈے پنڈ تے مولوی نے ایک نوی مسجد بنائی ہے تے روزانہ کہندا ہے نبی بڑا بھائی ہم چھوٹے بھائی، کوئی اوندا بھی تے حل دسو، میں لڑ پیا تے لوگ آکھن گے جاہل ہو کے عالم نہ لڑدا ہے۔ انہیں کہا یار تینوں اگر میں قرآن دی آیت دساں تے جاندیاں بھول گیا تو تے گناہگار ہو سے، حدیث دا ترجمہ غلط کیتا تے تاں وی گناہگار ہوئے گا، سیدھا دا مسئلہ جڑا انہاں نوں بھی سمجھ آ جائے۔ تو کہنا ہے مولوی صاحب 50-60 ہزار زکات پئی ہے گھر وچ تے پورے گھر والے کنے دناں تو اسی بندہ لبدے پیاں، کوئی بندہ ہی نہیں لبدا جنوں زکات لگدی ہووے، کوئی بندہ تے لبدے ہو جنوں زکات لگدی ہو، بس تو گل کر کے واپس آ جائے۔ وہ بیچارہ انہی گل کر کے جے گھر نہیں پہنچا تے مولوی صاحب پیچھے حاضر، السلام علیکم جی وعلیکم السلام، وہ زکات کے بارے میں کچھ فرما رہے تھے آپ، انہوں نے کہا جی وہ تو فرما رہے ہیں دسو مجھے لگتی ہے مجھے دے دے۔ انہوں نے کہا سر پوچھ کے دسنے ہیں سارے گھر والوں کا حصہ ہے۔ وہ بیچارہ ٹر گیا، ظہر پڑھی مولوی صاحب پھر آ گیا، عصر پڑھی پھر آ گیا، مغرب پڑھی پھر آ گیا۔ اے تے تانوں بھی پتہ ہے گجر خان والے شالا کسے دے پیچھے مولوی پوے نا، جنہیں پیچھے مولوی لگ جائے انہوں خدا ہی بچا سکتا ہے۔ زمین جنبت نہ جنبت گل محمد، زمین ہل سکتی ہے گل محمد نہیں ہل سکتا، بیٹھا ہے اپنی گل تے پکا ہو کے، اور پھیرے تے پھیرے تنگ آ گیا بیچارہ جٹ بندہ بھی ہونے کیا بھی چنگا مولوی صاحب تو مسئلہ پوچھے، سوچے سی مولوی صاحب تو جان چھڑاواں گے، مولوی نے میرے پیچھے ہی لا دیتا ہے۔ اور راتوں رات ہی پہنچا، انہیں کہا سرکار مینوں تے سویرے کو مجھگاں ویچنی پینی ہے انہوں دین واسطے، تسی میری جان چھڑاؤ لجپال۔ انہیں کہا تیرا مسئلہ حل ہے، ہن جدوں مولوی صاحب سویرے پوچھے نا تیرے کولوں تو گل کرنی ہے کہ گھر والے کہندے نے اساں زکات دینی ہے سید نو، تھوڑا جا اچا بول، اساں زکات دینی ہے سید نو۔ پھر مولوی صاحب دے پینترے بدل دے ویکھی، پھر تیرا جو دل لاوے آکھی۔ وہ گیا بیچارہ سویرے مولوی صاحب تے اونج سڑے بلے بیٹھے سن، انہوں نے کیا ہوا چودھری صاحب تو کل مینوں 5 پھیرے لوائے نے، دس تو زکات دینی ہے کہ کوئی نہیں؟ انہوں نے کہا جی خدا دا فرض ہے انکار کوئی نہیں، پر گھر والے کہندے نے اساں زکات سید نو دینی ہے۔ آندا پاگل ہو گیا، انہوں نہیں لگدی۔ انہوں نے کہا کیوں سرکار سید مسلمان نہیں؟ تسی آپ ہی آکھیا سی کہ سب مسلمان بھائی بھائی۔ وہ تو بات ٹھیک ہے لیکن سید کو زکات لگتی نہیں ہے۔
نے کہا جی میں تھوڑا جائے واضح کر کے دسو، میں جواب دینا اللہ تے ہوا کسے؟ اصل میں بات یہ ہے زکوٰۃ کا مال ہے ادنا، سید کی ذات ہے اعلیٰ، اور اعلیٰ کو ادنا مال نہیں لگتا۔ جو اعلیٰ ہوتے ہیں ادنا مال کے وہ اہل نہیں ہوتے۔ انہیں کہ سرکار پھر وہ سید توڑے تو اعلیٰ ہے تے ان پڑھ کہنے بھاویں ان پڑھے پر میرے تو اعلیٰ ہے رسول دی آل جو ہے۔ انہیں کہ سرکار وہ تے غریب بھی بڑا ہے، تسی تے ماشاءاللہ موٹر سائیکل بھی رکھی ہے تے انہیں کول تے یہ بھی نہیں ہے کپڑے توڑے ول نے۔ انہیں کہ بھاویں غریب ہوئے بھاویں کپڑیاں تے ٹاکیاں لگیاں ہون پر خون تے رسول دے۔ انہیں کہ جی پکی گل سید دے برابر نہیں؟ کہنا بالکل نہیں۔ اس نے وہ بولے انہیں کہا موزیا کل تک تو کہندا سے نبی وڈا بھائی میں نکا بھائی، اس سے زیادہ مانو گے تو جناب توحید میں فرق آ جائے گا۔ نبی کو بس ایسے مانو جیسے گاؤں کا چودھری ہوتا ہے، ہم سب مسلمان بھائی بھائی، نبی بھی بھائی امتی بھی بھائی۔ اور آج 50,000 دی گل سن کے تو کہنا ہے کہ میں محمد دی آل دے برابر نہیں ہو سکدا۔ اور ظالم جے 1400 سال بعد تو سونے محمد دی آل دے برابر نہیں ہو سکدا، تو آمنہ دے لال دے برابر کیویں ہو سکدا؟ میرے سرکار مدینہ نے علاؤ جس وقت میرے مصطفیٰ دے دیوان ایک پیغام پہلے ہی سن لین، اس پیغام دے اتے دلوں یقین رکھ لین تے ایویں دا کوئی میرے دوستو ایمان نو نقصان پہنچاون والا موزینہ دا کچھ بھی گاڑ نہیں سکدا۔ جس ویلے مومن دا عقیدہ تے نظریہ اس گل دے اتے پکا ہوئے کہ سب سے اولا والا، سب سے اولا ہمارا نبی، سب سے بالا بال، جس کی دو بوند ہے کوثر و سلسبیل، جس کی دو بوند ہے کوثر و سلسبیل، جس کی دو بوند ہے کوثر و سلسبیل، ہے وہ رحمت کا دریا ہمارا نبی، ہے وہ رحمت کا دریا ہمارا نبی، سب سے اولا۔ پھر میں کہنا چاہنا جناب اعلیٰ سعودیہ دا یوم آزادی ہوئے تے ریلی کڈنا جائز ہو جائے، کسے اہل حدیث نے نہیں کہا کہ حرام ہے، کسے دیوبندی نہیں کہا کہ حرام ہے۔ اٹھا کے دیکھو میرے دوستو اج دے اخبارات جو یوم سعودیہ دے ہوتے تو میرے دوستو اس سال دے اندر نظر آون گے کہ جس جگہ دے ہوتے اپنے منہ دے ہوتے سعودیہ دے جھنڈے بنا کے جوان ریلیاں میں شرکت کرتے پہلے، اور سعودیہ دا ایک ٹکڑا آزاد ہوئے ان دی تے خوشی آئی جائے تے منہ تے جھنڈے لا کے ریلیاں کڈیاں جاون۔ زمین دے ٹکڑے دی خوشی جائز ہوئے تے نبیاں دے سردار دی خوشی کیوں نہ جائز؟ میں کہنا چاہنا جناب اعلیٰ زمین دے ٹکڑے دی خوشی زیادہ ہے کیا جنہیں قدمہ دی وجہ تو زمین پاک ہوئی ہے؟ ذرا سوچو دی آمد دے ہوتے منہ کیوں وٹیا گیا ہے، اور دی آمد دے ہوتے چہرہ کیوں اداس ہے؟ پھر بھی کوئی آنکھے جناب صحابہ نے ایسا نہیں کیا کہ تو بھی تے کچھ جواب دینا۔ تو دفاع پاکستان کونسل دی ریلی کرنے تے حافظ سعید صاحب کی عادت کرن، ایک ایک جھنڈا میرے دوستو ہر مولوی دے ہاتھ دے اندر ایک بستے 100 جھنڈے لگے ہوئے جی مولوی صاحب دا استقبال ہوندہ پہ آئے، حافظ سعید صاحب آندے پہ، ایجنسیاں دا مال کھاون والے آندے پہ، جہاد دا چندہ کھاون والے آندے پہ، مولانا فضل الرحمان صاحب جیسی ہستی آندی پہ۔ کہ جو شراب تے احتجاج ہوئے کہ پارلیمنٹ کیوں پیتی جا رہی ہے تے کہندہ ہے پارلیمنٹ میں کون سے صحابہ بیٹھے، کہ چل دے رہن دے ہو، اور کوئی پوچھے ہو لانتی تم مصطفیٰ دا غلام تے حضور دے دین دا عالم ہون دا دعویٰ کرنا ہے تے تینو اقبال دا فلسفہ بھول گیا ہے کہ اگرچہ بت ہے جماعت کی آستینوں میں مجھے ہے حکم ازاں لا الہ الا اللہ۔ سارا پارلیمنٹ شرابی ہوئے جے تو پاک ہے تے تیرا تے حق بندا ہے کہ تو حق دی آواز اٹھا، اچھی بولو
ایک عام جا انسان دنیا دار آواز اٹھائی پھردا ہوئے تے مولوی صاحب آکھے کہ جناب یہ کون سی صحابہ کی پارلیمنٹ ہے؟ میرے دوست، کیا دین صحابہ واسطے ہے کہ ہر مسلمان واسطے ایک برابر؟ یہ ہر مسلمان واسطے برابر لاگو ہے تے سب واسطے ایک جیسا قابل عمل ہے تے حق بندا ہے کہ جس مصطفیٰ دی محبت دے تساں تے اساں دعوے دار ہاں اس مصطفیٰ دے پیغام نو بھی اوویں سینے لائیے جویں سینے لاون دا حق ہوندا۔ اچھی بولو۔ میرے سرکار مدینہ نے علام انہاں دے رہلیاں جائز ہو جاون، استقبال جائز ہو جائے، کوئی ایک مولوی صاحب میں نو پوچھ کے دست دے وے انہاں کولوں پوچھ کے جناب اعلیٰ کہ میرے مصطفیٰ دے صحابہ نے جہاد دی بجائے احتجاج کیتا ہوئے جے میں تساں کر دے پئے ہو تے جناب اعلیٰ تساں نو منہ منگیا انعام پیش کریے ادوں تے تیریاں زباناں بند ہو جاندیاں۔ کہندا ہے آپ کو پتہ نہیں ہم اس لیے استقبال میں تھے کہ ہمارے قائد آ رہے ہیں۔ اوے جناب تیرا ملا آوے تینوں خوشی ہوئے، اساں کہنا چاہنے ہیں تیریاں سوچاں تے ساڈیاں سوچاں بھی الگ نے، تانوں صرف اپنے ملا دی آمد دی خوشی ہے، سانوں رسول اللہ دی آمد دی خوشی۔ اسا کہنا چاہنے ہیں مومنو خوشیاں مناؤ کمل والا، پڑھیے پڑھیے مومنو خوشیاں مناؤ کمل والا آ گیا، صلی اللہ کے گیت گاؤ کمل والا آ گیا۔ سیدہ طیبہ حضرت بی بی آمنہ سلام اللہ علیہا آپ فرما دیا میرے پتر نے آنے زمین تے سجدہ کیتا ہے کس واسطے یارو تاکہ امتی نو درس ملے۔ سوچتے صحیح آقا نے درس دیتا ہے کہ میں نبیوں دا سردار بن کے آیا پھر بھی اندی بارگاہ میں جھکدا آیا کیونکہ میرے اللہ نو عاجزی پسند ہے، آکڑ پسند کوئی۔ کدھرے تو سجدے ہیں تو منہ نہ موڑی پھری، اللہ دی بارگاہ جھکن تو انکار نہ کر دینی کہ اللہ نو آکڑ پسند نہیں، اللہ نو عاجزی پسند۔ تے میرے مصطفیٰ کریم آئے خانہ کعبہ جن دی آمد دے تے خوشیاں دے وچ سجدے دے اندر گردا پیا، کعبہ خوشی منائے تے کعبے دا خادم صداون والا، خادمین حرمین الشریفین صداون والا جناب اعلیٰ او تے ان دی ذریت مصطفیٰ دی آمد دے تے خوش نہ ہوئے۔ اسا کہنا چاہنے ہیں کہ اپنے مقدر تے افسوس کرو، مصطفیٰ دی آمد دے ہوتے تے زمین و آسمان دی ہر چیز نے خوشی منائی ہے۔ ساڈی نہیں مننی تے نہ منو۔ اہل حدیثاں دے سرخیل عالم دین نواب صدیق حسن خان بھوپالی صاحب نے الشمامۃ الانوریہ دے اندر لکھیا کہ جدوں سرکار پیدا ہوئے اللہ نے آسمان تو 3 جھنڈے اتارے، تانوں حضور دی آمد دے اوتے سنیاں دیاں نکیاں جھنڈیاں نہیں گوارا ہوئیاں، اللہ نے وڈے وڈے جھنڈے لا دیتے۔ تو پھر تواڈے مولانا صاحب نے لکھیا کہ جس کو حضور کی آمد کی خوشی نہیں وہ مسلمان ہی نہیں۔ ایک بندہ کہندا ہے نبی دی آمد تے خوشی نہ مناؤ تے مسلمان نہیں، ایک بندہ کہندا ہے جنہوں نبی دی آمد دی خوشی ہے وہ گستاخ رسول ہے۔ اچھا سنیا نا تسی کہ محرم ہوئے غم حسین علیہ السلام اسی منا رہے ہوئیے تے مولوی آکھے گا بھائی غم تو 3 دن ہوتا ہے، یہ کیسا تمہارا غم ہے کہ 13.5 پونے 1400 سال گزر گئے تمہارا غم ہی نہیں ختم ہوتا؟ خوشی منانی چاہیے، اس دن شادی کرنا جائز ہے، فلاں جائز ہے، اسی دن شادی کرنا چاہیے، بلکہ انہاں دے اکثر موزی محرم میں شادیاں کر دے رہے اسے وجہ تو صرف اور صرف سنیت دے اختلاف ثابت کرن واسطے۔ تے اللہ نے کیسا انہاں دے منہ دے وچ انہاں دے ہتھوں ہی لتر مروایا ہے کہ سعودی تسی جاؤ نا سعودیہ، میں حیران کن گل تانوں سناواں کہ رات نو اگر کسی دروازے دے اوتے بلباں دی لڑی ٹنگی ہوئی تانوں نظر آئے تسی حیران ہوو گے کہ اے بلباں دی لڑی کیوں ٹنگی گئی، پر تانوں مقامی بندہ دسے گا کہ جی اے نام نہاد سعودی وہابی اپنے آپ نو جناب موحد تے توحیدی آکھن والا انہاں دی فوتگی ہو گئی ہے، اس واسطے انہاں نے پہچان واسطے لائٹنگ لائی ہے کہ سنی خوشی تے لائٹنگ لاندے نے، اساں غم تے لائٹنگ لا کے دسنے ہاں کہ بھئی اے غم دی نشانی، بندہ مریا پیا تے باہر لڑی لگی ہوئی ہے،
اچھا حیران کن گل کہ کیا کسے مرن والے دے گھر چراغاں کرن دا حضور نے حکم دیتا ہے؟ اچھی بولو تے سے جے خوشی تے چراغاں ممنوع ہے تے مرے ہوئے بندے دے گھر چراغاں کرنا ایک کوئی سنت رسول ہے؟ لیکن ایک کر دے نا اتھے کوئی بندہ روکن والا نہیں ہے، بلا شک کرتے رہن۔ اساں تے کہندے ہیں کہ تہاڈا کوئی گھر فوت ہو جائے تے جنازے نال ڈھول بھی لے جایا کرو، سانو کوئی ٹینشن نہیں، بلا شک جناب اعلی خوشی مناؤ جو مرضی کرو، لیکن وہ تہاڈا طریقہ ہے، مصطفیٰ دے غلاماں دا اپنا طریقہ۔ اساں کہنا چاہنے ہیں جناب مصطفیٰ دی آمد دے ہوتے ہر چہرہ مسرور ہونا چاہیے، کیونکہ بی بی آمنہ فرما دیا میں مشرق تے مغرب تک میریاں نظراں جاندیاں پئیاں نے، اللہ نے جھنڈے اتار آسمان تو 3 جھنڈے اترے، ایک مشرق ایک مغرب ایک کعبے دی چھت تے لایا گیا ہے۔ نالے بی بی فرما دیا نے جانور دوڑ دے مینوں نظراں دے نالے انہاں دیاں بولیاں بھی سمجھ آندیاں پئیاں، ایک دوجے نو مبارک دیندے پئے نے، تانوں مبارک ہوئے نبیاں دا امام آ گیا۔ ارے فلک کے ستاروں زمین کی بہاروں سبھی دے مناؤ حضور آ گئے ہیں، فلک کے ستاروں زمین کی سبھی دے مناؤ حضور انوکھا نرالا وزی شان آیا، وہ سارے رسولوں کا سلطان آیا۔ ارے بادشاہ ہو ارے کج کلا ہو نگاہیں جھکاؤ حضورا۔ میرے دوستو نبی آیا جڑا سارے نبیاں تے رسولاں دا امام بن کے آیا، پر زندگی ایسی گزاری میرے مصطفیٰ نے، اس مصطفیٰ دی زندگی تے ذرا اور کر دے جاؤ تے انہوں نے اپنی زندگی اپنی امت واسطے ہزاراں دکھ سہے کے بھی اللہ دا شکر ادا کر کے تینوں تے مینوں اللہ دے حبیب نے طریقہ دسیا۔ کدی تکلیفاں نو ویکھ کے خودکشیاں نہ کر جایا جے، کدی مصیبتاں نو ویکھ کے ہمتاں نہ ہار جایا جے، دنیا دے ہر دکھی تو وڈے دکھ اٹھا کہ میرا نبی حوصلہ بند رہا ہے تاکہ امت واسطے طریقہ بن جائے۔ کاش میرے ملک دا میڈیا اج بے کسی پھیلاون دی بجائے اس امت تک میرے نبی دے امید دا پیغام پہنچائے کہ دنیا اتنی مایوس نہ ہوئے جتنی نظر آندی پئی ہے۔ اس وطن وچ کوئی خودکشیاں کردا نظر نہ آئے، اس وطن دے اندر کوئی ماں غربت دی وجہ تو غربت دے بہانے بڑا کہ کدی اپنے 8 مہینے دے بچے دا گلا دباندی نظر نہ آئے، کدی اس وطن دے اندر کوئی ماں اپنے 2 سال دی بیٹی دا گلا دبا کے مار دی نظر نہ آئے۔ یہ انہوں میرے مصطفیٰ دا طریقہ، انہوں میرے آقا دا صبر سنایا جائے۔ اور 24 گھنٹے میڈیا تے مایوسی دیا خبراں دے بنا لے ہو، کاش 1 گھنٹہ 2 گھنٹے تساں امید افزا گل مدینے والے دی شریعت دے مطابق کرو۔ خدا دی قسم وطن دے وچوں اے مایوسیاں دا خاتمہ ہو جائے۔ میرے نبی نے کتنے دکھ جھیلے پھر بھی حوصلے دا پے کر دنیا تے اجے آئے کوئی نہیں تے والے دے گرامی 3 مہینے پہلے پردہ کر گئے۔ 6 سال دی عمر تے اماں دنیا چھوڑ گئی، 8 سال دی عمر تے دادا دنیا چھوڑ گیا۔ میرے دوستو 40 سال دی عمر مبارک ہوئی، اعلان نبوت کیتا ہے فران دیاں چوٹیاں تے کھڑے ہو کے آؤ گجر خان دی دھرتی تے بیٹھن والے ہو۔ میں کہنا چاہنا سارے اپنے ضمیراں نو ذرا جھنجھوڑ کے پوچھیے اساں اپنے نبی نال کتنی وفا کردے پئے ہو۔ ایک تے او طبقہ ہے جنہیں مصطفیٰ دی ذات دی عظمت نو گھٹایا، میرے سرکار دی ذات نو اپنے برابر رکھیا کہ جناب وہ ہمارے جیسا بشر ہے۔ میں کہنا چاہنا نبی بشر ضرور ہے پر خیر البشر بشر ضرور ہے پر افضل البشر ہے۔ ان دی بشریت تیری بشریت تم جدا ہے، ان دی نورانیت
کائنات دے فرشتیاں تو اعلیٰ تے افضل ہے، وہ تے ایسا کمال تے عظمتاں والا تساں تہاڈیاں عقلاں تے سوچاں تے پہنچ نہیں سکدیاں، جتھے انسان دیاں سوچاں مک جاندیاں اس تو اگے کوسوں دور جا کے میرے آقا دیاں عظمتاں دا آغاز ہوندا ہے، جتھے جبریل دی حد مک جائے اس تو اگے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے سفر دا آغاز ہوئے۔ میں کہنا چاہنا غور کرو آج اس مصطفیٰ دی شریعت کیوں اس قوم دیا نظران دے اندر اتنی سستی ہو گئی ہے؟ اس قوم دا جوانوں دے اکھاں دی ٹھنڈک نماز روزایا کر کے بیٹھا ہے، بے نمازی صدا کے بھی اساں عاشق رسول اساں قرآن نو تاکاں وچ رکھ رکھ کے جناب اعلیٰ فراموش کر کے پھر بھی عاشق رسول او مسلمانوں اپنے گریباناں نو ذرا جھنجھوڑ کے اپنے آپ تو سوال تے کر دے جاؤ، کیا عشق ایسے چیز دا نام ہوندا ہے جس نبی نے پتھر کھا کے دعاواں تیرے واسطے کیتیاں، جنہیں روندیاں دیاں ویکھ کے دعاواں تیرے واسطے کیتیاں، جنہیں دیاں دے رشتے توڑے گئے او دے باوجود دعاواں تیرے واسطے کیتیاں۔ اج کسے باپ دی بیٹی دا رشتہ اگر جواب ہو جائے رشتے تو تے پیو دیاں نندراں اڑ جاندیاں، راتاں دا سکون برباد ہو جاندا ہے۔ تے میرے سرکار نو آ کے اتبا نے گریبان تو پکڑیا، ایویں گریبان چیر کے دامن تار تار کر کے آندا ہے محمد تیرے نال ساڈی کوئی رشتہ داری نہیں، اساں منگڑیاں توڑ دتیاں، ساڈی تیرے نال کوئی رشتہ داری نہیں، نبی دیاں دھیاں نال تعلق منقطع کر کے تے میرے دوست جس ویلے چلے گئے تے ویکھ صبر دے کوہ گران دے حوصلے نو انہیں پھر بھی اس امت واسطے بخشش دی دعا منگی۔ انہیں میرے سرکار مدینہ نے علاؤ اے امت جڑی بے حس ہو گئی، انہیں اس مصطفیٰ دی شریعت دیاں دھجیاں بکھیر کے رکھ دیتی، انہیں اس مصطفیٰ دے دین نو کنڈ پیچھے سڑ دیتا۔ رمضان کی ختم ہویا، اس مجمع دے وچوں 90% ایسے لوگ بیٹھے نے جنہاں رمضان تو بعد قرآن نو ہاتھ بھی نہیں لایا۔ اس مجمع وچ کتنے ایسے لوگ بیٹھے جنہاں رمضان المبارک تو بعد قرآن کھولنا بھی گوارا نہیں کیتا، دل خون دے آنسو روندا ہے۔ کیا یہ ساڈی مسلمانگی ہے یارا کہ قرآن بوسیدہ ہو جائے، پرانا ہو جائے، انہوں دریا وچ سڑ دیتا جائے یا پھر دفن کر دیتا جائے قبرستان وچ، یا پھر مقدس آراف والے اس ڈبے وچ چھٹ کے نواں قرآن لے کے پھر رکھ دیتا جائے، مگر انہوں پڑھن واسطے کوئی تیار نہ ہوئے، انہوں کھولن واسطے کوئی تیار نہ ہوئے۔ کوئی دور سی اور کافر ساڑیاں گلیاں چو گزردا سی، اتھے بیٹھے کسے پرانے بابے تو پوچھتے سی جدو انگریزاں دا دور حکومت سی، میرے دوست 1857 تو 1947 دے 90 سال پوچھتے سی اس بابے کولو جدو انگریز گشت کرتا ہوندا سی، سویرے سویرے گلیاں وچوں لنگڑا انہوں پوچھنا نہیں سی پیندا کہ مومن کیڑا تے کافر کیڑا۔ ہندوؤں دے گھر وچوں بھجن گاون دی آواز آندی یا خاموشی ہوندی، پر مسلمان دے گھر وچوں سویرے سورہ یاسین دی آواز، رات نو گزرن سورہ ملک دی آواز، میرے دوستو قرآن دی آواز تو پہچانے آ جاندا سی مسلمان لگر۔ لیکن اج ساڈے گھراں وچوں ٹی وی دی آواز آندی ہے، اج ساڈے گھراں وچوں میڈیا تے فلماں تے ڈرامیاں دی آواز، اج تے قرآن دی آواز آ جائے لوگ پوچھتے ہیں مولوی صاحب کون فوت ہو گیا؟ قرآن پڑھیا جا رہا ہے، خیر ہے فوتگی ہو گئی؟ وہ مسلمان قرآن فوتگیاں واسطے نہیں آیا، یہ تے مردہ دل زندہ کرنا ہے۔ دل ساڑھے مردہ رہ گئے، نام دے ایسا مسلمان کدی غور کیتا ہی کس واسطے؟ آمنہ دلحال نے طائف دیاں وادیاں دے اندر پتھر کھا کے بھی آکھیا سی مولا اے اگر نہیں کلمہ پڑھ دے انہاں دیاں نسلاں وچوں کوئی میرا کلمہ پڑھے، میرے مولا انہاں واسطے میں انہاں معاف کردا ہوں۔ اللہم اہد قومی فإنہم لا یعلمون، میرے مولا انہاں ہدایت دے دے مینوں جان دے کوئی نہیں۔ او میرے نبی دے نو کرو، او مصطفیٰ کریم
تے اس ویلے بھی امت واسطے ہدایت دیاں دعاواں کرے انہاں دیاں نسلاں وچ کوئی ہوے گا جڑا میرا کلمہ پڑھے گا جڑا خدا نو ایک مننے گا تے سونے محمد عربی نو آخری نبی مننے لیکن اساں کیسے ہو گئے ساڈیاں زباناں تے کلمے تے جاری ہو گئے لیکن ساڈے دلاں وچ اسلام دیاں عزتاں باقی نہ رہیاں ساڈے دلاں وچ اسلام دے او اعلی بلندیاں تے رفعتاں باقی نہ رہیاں میں کہنا چاہنا مسلمانوں ذرا گریباناں وچ جھانکو اپنی خامیاں نو دور کریے مومن دا کم ہوندا ہے اپنی وی غلطیاں ویکھے دوجے دیاں خامیاں دے نال اپنی خامیاں وی ویکھو جدوں تہاڈا تے میرا اندر صاف ہو جائے جے محفل میلاد واسطے پنڈال صاف ہو جائے اے ادھوری خوشی ہے جدو تیرا تے میرا اندر گناہ منل صاف ہو جائے گا میلاد دی خوشی مکمل ہو جائے جدو میلاد والا آکھے میرا امتی گناہ چھوڑ کے میری سنت نو زندہ کرن والا بن گیا ہے اے میری شریعت دی پاسبانی کرن والا بن گیا ہے اس ویلے میرے دوست میلاد دی خوشی پوری ہو جائے گی مگر اساں کیسے مسلمان اساں جناب اعلی اساں اپنی عزتاں دے جھوٹے معیار مقرر کیتے اساں کوٹھیاں دیاں دوڑاں لا دتیاں اوے پٹھوار دی سرزمین دی گل کردا پیا اس تو اگے نکل جا کشمیر تے اگے نکل جا ادھر تے اسلام آباد تے پنڈی تک اے دے پیک چلا جا تو گجرات تک چلا جاتے تو سارے علاقے اپنی آنکھاں دے سامنے دیکھ تینوں نظر آئے کہ اے مسلمان ہے جڑا کوٹھیاں دی دوڑ دے اندر اگے نکلیا پیا ہے جنوں قرآن بول پکار پکار کے کہندا پیا فاستبقوا الخیرات ارے نیکی کے کاموں میں ایک دوسرے سے آگے نکلو لیکن اساں نیکی دے کماں وچ اگے نہیں نکل دے اساں کوٹھیاں تے گڈیاں دیاں دوڑاں لائیاں ہوئیاں نے مسلمانوں اے دولت نو لوکاں دے کے آشکار کرن دا طریقہ کسے 10-10 لاکھ دا کتا خریدیا کسے 20 لاکھ دا بیل خریدیا اور بیلاں دی دوڑ کرائے تے مسلمان صداوے کتیاں دیاں لڑائیاں کراوے تے مسلمان صداوے اوے لوگو تیرا کتا دودھ پیندا رہے تیرا بیل مربے کھاندا رہے اس وطن دے اندر ماں ایک اپنے بچے نو روندا دیکھ کے ساری رات گودی وچ اٹھا کے روندی رہے کہ تینو امنا دے لال نے نہیں پوچھنا ذرا سوچ او تیرا کتا دو گوشت کھا جائے تے قریب دا بچہ اپنی ماں دی گودی وچ 20 روپے دے دودھ واسطے آپ بھی بے چین رات گزارے اون دی ماں بھی روندے رات گزارے کہ تینو میرے نبی نے نہیں پوچھنا کہ تینو امنا دے لال نے نہیں پوچھنا جڑا اپنے پیٹ تے پتھر بن کے بھی لوگاں دے درد ونڈاون والا جنہیں واہ مسلمان بڑا اچھا کم کیتا ہے تو مسلمان ہو کے یار دیکھو تے صحیح اپنے کماں نو فراموش کر دیتا او میری ملت دیاں بیٹیاں تے ماواں بیٹھیاں میں انہاں نو وی نصیحت کردا جاواں اج دی عورت اس معاشرے دے اندر برائیاں نو پھیلاون دے اندر ایندا بھی بڑا کردار ہے کہ جدوں عورت نے اپنے شوہر تو کیتیاں فرمائشاں کدی ٹی وی دی کدی کپڑیاں دی کدی زیور دی تے شوہر دی تنخواہ 20,000 جدوں خرچہ 50,000 بناؤ گے تے رشوت تے مجبور ہوئے گا جس ویلے تساں اپنی اوقات تو بڑے خرچے کرو گے لا محالہ شوہر ایسے رستیاں تے نکلے گا یہ تو حرام در کھل دے نے اس ویلے تساں اپنی بھی آخرت خراب کرنی ہے ان دی بھی آخرت خراب کرنی ہے او میری ملت دی بیٹیو او میری ملت دی ماں میں تانوں کہنا چاہنا کہ اساں تے انہاں بیبیاں دے منن والے اساں تے انہاں بیبیاں دی تاریخ پڑھن والے جنہاں نے ایک ایک جوڑے وچ زندگی گزاری ہے پر اللہ دا شکوہ نہیں کی یہ تے جھوٹے میں آر اے جڑے ٹی وی نے بڑھائے جو میڈیا نے بڑھائے جتے بحریہ ٹاؤن دی مشہوری ویکھ کے کچا گھر برا لگنا شروع ہو جائے جس جگہ تے نویں گڈی ویکھ کے اپنے موٹر سائیکل تے شکر ادا کرنا بھول جایا جائے جس وطن دے اندر میرے دوستو اوے لوکاں دے اعلی کپڑے
کپڑے تے جرسیاں ویکھ کے اپنی اوقات دے کپڑے فراموش کر دیتے جاون میں ملت دیاں انہاں بیٹیاں نو 1400 سال پہلے اس زمانے وچ لے جانا چاہنا تاکہ اج تو بعد کوئی عورت اپنے شوہر نو حرام دی کمائی دا مشورہ نہ دے کوئی بہن اپنے بھائی نو چوری دا مشورہ نہ دے اوے کسے بیٹی دا باپ مسلمان صداون والا جھوٹ دے نال روزی کما کے اپنے بیٹے اپنی بیٹیاں دے پیٹ بھرن والا نہ ہوئے آؤ 1400 سال پہلے ایک منظر دیکھو کہ کیسی تربیت سی میرے سرکار مدینہ دی کہ جس مصطفیٰ دی تربیت دے اندر آمن والے صحابہ ویکھ رہے ہیں کہ کسے آکے آکھیا حضور میری کمر جھک دی جا رہی ہے میں پیٹ تے پتھر بننے ہوئے نے تے میرے نبی نے اس طرح شکم اتھر تو کپڑا ہٹایا ہے 4 پتھر اپنے پیٹ تے بن کے میرے آقا نے کپڑا بنے آیا کہ ویک میں 4 دن تو کچھ کھادا کوئی نہیں اس واسطے پتھر بنے آئے تاکہ میری کمر جھک نہ جائے تے میرے مصطفیٰ دی بیٹی جدو حضور گھر گئے نے تے بیٹی مصلی تے کھڑیاں نماز پڑھ دیا بدن کمدا پہ آئے حضور تو دیکھیا گیا جدو میرے سرکار نے انتظار کیتا بی بی فاطمہ زہرا پاک نے سلام پھیریا تے میرے مصطفیٰ نے ایویں متھا چم کے فرمایا میری بیٹی خیر تے ہے تہاڈا بدن کیوں لرزدا پیا ہے تے بی بی کہنی ابو 3 دن ہو گئے نے ساڈے گھر کھانا نہیں پکیا کچھ کھادا کوئی نہیں میرے سرکار مدینہ نے والا لیکن اس ویلے بھی نبی دی بیٹی اللہ دی بارگاہ میں شکر ادا کر دیا پیا جے رب رکھے ہو راضی اساں بھی راضی ایسی کھیپ تیار کی تھی میرے نبی نے کہ میرے سرکار دے صحابہ نے ایسا بھی دور دیکھیا جس وقت ایک صحابی جلدی جلدی نماز پڑھ کے ٹر جاندا ہے لوگ پوچھتے لوگ حیران کہ کیوں چلا جاندا ہے میرے سرکار نے ایک باری پوچھ لیا اوے جوان خیر تے ہے تو نماز پڑھدا جلدی چلا جانا نہ بیٹھ کے وظیفے کردا نہ بیٹھ کے تلاوت کردا اکھاں تو آنسو آ گئے اندے حضور نہ پوچھو مینوں شرم آندی ہے آقا کہندے نے دس تے صحیح کیونکہ میرا نبی دکھیاں دے درد ونڈاون والا کہ وہ نبیوں میں رحمت لقب پانے والے مراد غریبوں کی برآنے والے وہ اپنے برائے کا غم کھانے والے مصیبت میں غیروں کے کام آنے والے میرے سرکار مدینہ نے فرمایا دس تے صحیح تے انہیں اپنی داستان سنائی ہے جنہوں سن کے اج بھی لوگاں دی آنکھاں برس پیندیاں نے حضور کی کہانی سناوا کی داستان سناوا کو جوڑا ہے جڑا میں پایا ہوا ہے جدوں میں نماز تے آنا میری بیوی کمرے دے اندر ایک کونے وچ لک کے بیٹھ جاندی ہے میں آ کے نماز پڑھدا وا جلدی جلدی ٹر جانا وا تے نفل گھر جا کے پڑھنا وا تے پھر میں کونے وچ بیٹھ کے کپڑے اتار کے اپنی بیوی نو دینا وا میری بیوی یہی کپڑے پا کے نماز پڑھدی ہے او سرکار جلدی ٹر جانا کدھر میرے دیر دی وجہ تو میری بیوی دی نماز ضائع نہ ہو جائے کدھر میری بیوی دی نماز نہ قضا ہو جائے جدوں آقا نے سنیا میرے حضور دی آنکھاں چوں آنسو آ گئے آقا نے کپڑیاں دا انتظام کیتا جدوں کپڑے لے کے گھر آیا ہے بیوی پوچھدی ہے کپڑے کتھوں آئے کہندے آقا نے دتے نے کپڑے خاتون نے پائے تے نماز پڑھی ہے پھر پوچھدی ہے کیویں کپڑے ملے آکھیا سرکار نے پوچھیا سی تے میں دسیا اکو جوڑا ہے جڑا میں پایا ہے تے سرکار نے کپڑے عطا فرمائے اس عورت دے جملے سنو تے تساں تے میں بھی اپنے ضمیراں نو جھنجوڑیے ملک دیاں بیٹیاں تے ماواں بھی اپنے ضمیراں نو جھنجوڑ کے پوچھن کیا اساں اوویں دا کردار زندہ کر کے دکھایا ہے کہ او کہندی ہے اللہ دے بندیا بس بڑی ہو گئی ہے میں تیرے نال بڑے دن گزار لے ہن مینوں طلاق دے دے میں تیرے نال نہیں رہنا چاہتی او کہندا ہے بولتے صحیح میں کیتا کی ہے میرا جرم کی ہے اس ویلے خاتون بولی ہے
میں کیویں ایسے بندے نال رواں جڑا میرے نبی دے اگے جا کے میرے خدا دے گلے کردا ہوئے، جڑا کہ رب نے سانو قریب کر دیتا، رب نے سانو اکو جوڑا دے دیتا ہے، او دی مرضی ایک جوڑا دے او دی مرضی اے بھی نہ دے، سانو لوکاں دے تانے قبول، سانو بھکھا ننگا سدانا قبول، اسی طرح بھکھا ایڑیاں رگڑ رگڑ کے مر جانا قبول ہے، لیکن اللہ دا شکوہ قبول نہیں۔ اساں تانے سہ لواں گے پر اپنے مالک دے نا شکری نہیں کرانے۔ یہی درس وارث شاہ سرکار دے گیا ہے کہ جکر یار دے نام دا ملے تانا جھول پالئیے تھل سٹیے لا جے کری یار دے نام دی ملے سولی او جھوٹا لے لئیے پیچھا ہٹھیے نا۔ میرے سرکار دے غلام کیسے اسی احسان فراموش، نہ آقا دے احسان یاد رہے نہ خدا دے احسان، کیسے نہ شکرے ہو گئے کہ جنہیں کول پوچھو امیر تے غریب ہر کوئی کہنا پیا بس مولوی صاحب گزارا ہو رہا ہے، گزارا کر رہے ہیں۔ شیخ سادی رحمت اللہ علیہ دا جملہ میں نو یاد آیا، فرمایا انسان رب دیاں نعمتاں کھاندیاں کھاندیاں دند ٹوٹ گئے نے پر تیری زبان اجے بھی ہوندیاں ناشکریاں کرن تو باز نہیں آئی۔ ایک اکھ کڈ لئی جائے کسے دی سارے زمانے دے آئی سپیشلسٹ کٹھے کر لے اوویں دی اکھ انہوں کوئی بنا کے نہیں دے سکتے جویں دی اللہ نے مفت بنا کے دیتی۔ دند بندے دے توڑ لے جان پورے دنیا دے ڈینٹسٹ کٹھے کر لے ایویں دے دند کوئی بنا کے نہیں دے سکدا جویں دے رب نے تینوں بغیر پیسے دے بنا کے دیتی۔ ساری دنیا دے آرتھوپیڈک کٹھے کر لے ایویں دے ہڈی تے جوڑ تینوں کوئی بنا کے نہیں دے سکدا جویں رب نے تینوں بغیر پیسے تے ٹکے دے دیتے۔ ساری دنیا دے ڈاکٹر بلا لے جویں دا دل تینوں مفت رب نے دیتا ہے ایویں دا کوئی تینوں دل نہیں دے سکدا۔ تے پھر بھی تو آکھے رب دیا ناشکری، پھر بھی تو آکھیں کہ میں مسلمان اوندے تے اوندے حبیب دے شکوے کر کے تے رب دا حبیب جڑا اپنے دکھ تے درد دے بدلے تیرے سکھ منگدا ہوئے۔ میں نو شیخ الاسلام دا ایک جملہ یاد آیا، حضور قبلہ ڈاکٹر صاحب نے ایک جملہ بولے میں تیرے سناندا جاواں، سن اپنا ایمان تازہ کر۔ آپ فرماندے نے جس وقت میرے سرکار طائف دیاں وادیاں تو واپس آ رہے تے لوگاں نے حضور دے قدماں تے پتھر مارے، میرے مصطفیٰ دے قدماں تو اتنا خون نکلے کہ حضور دے موزے خون نل بھر گئے تے اس ویلے فرشتے آئے، ملک الجبال، ملک العرش، ملک الوا، پانی والا، اگ والا، پتھر والا، یہ سارے فرشتے آ کے کہندے نے حضور ایک بار اجازت دیو تیرے دشمناں نو تباہ کر دئیے۔ میرے دوستو اے فرشتے رب دی بارگاہ وچ وی التجا کرن والا، قوم موسیٰ نبی نو ناراض کرے تے سزا ملے، قوم نوح اپنے نبی دا دل دکھائے تے مولا کر کو جائے، قوم عاد تے سمود نبی ناراض کرے تے تباہ ہو جائے۔ تیرے نبیاں دا امام ہے، اندے قدمہ چو خون ہے، میرے مولا اجے بھی اندے دشمنوں نو نہیں مارے گا۔ اللہ فرمائے گا جاؤ، اللہ نے فرمایا جاؤ فرشتے ہو جے میں میرا حبیب آکھے ہوئے کر دے آج، فرشتے منتاں کر دے رہے، پر میرے نبی فرما دے میں زحمت بن کے نہیں آیا، میں تے رحمت بن کے۔ آپ نے بڑا خوبصورت جملہ آپ نے فرمایا، سرکار مدینہ نے فرمایا اج بدلہ نہیں لینا، قیامت دے دن نہ بدلہ منگیا جائے گا۔ اور
کی بدلہ منگن گے؟ فرمایا اے بدلہ منگن گے قیامت دے دیاڑے جدو اللہ کریم قیامت دے دیاڑے حضور دے انہاں گناہگاراں امتیاں نو میرے سمیت اسا سارے دے عملاں دا جس ویلے میرے دوستا جس ویلے تول ہونی ہے سارے دے عملاں دی تے ساڈے عملاں دی وجہ تو اللہ فرمائے تو سب بڑے پاپی تے گناہگار جاؤ جہنم دی جانب تے اس ویلے جدو ساڈے انجام دا فیصلہ ہون دا وقت آئے گا ادو تیرے تے میرے نبی نے سر سجدے وچ رکھنا ہے 40 دہاڑے دے برابر حضور نے سجدہ کر لو تے جدو میرے سرکار نے رو کے التجا کرنی اللہ دا غصہ ٹھنڈا ہونا تے رب فرمائے گا یا محمد ارفع راسک محمد سر اٹھا سل تو تا فشفے تو شفا تو سوال کر میں عطا کرنا چاہنا تو سفارش کر میں قبول کرنا گا میرے سرکار مدینہ دے علماء دو میرا نبی بولے گا ڈاکٹر صاحب فرما دے او دو حضور آکھن کے مولا اج میں نو بدلا دے کس چیز دا میرے خون دے انہاں قطریاں دا جڑے طائف دیاں وادیاں دے اندر گرے میرے مولا ادو تو میرے تو پوچھدا رہیا محمد بول تیرے دشمنوں نو برباد کر دیا مگر مولا میں ادو دیکھیا سی مجرم تا میرے نے پر بندے تے تیرے مجرم میرے نے بندے تے تیرے نے میں تیری وجہ تو اپنے مجرماں نو معاف کر دیتا سی اج میں اپنے خون دے قطریاں دا بدلہ منگنا پیا اج ہوگی تے انہاں جیسے ہور بھی بڑے آئے اج میرے مولا مجرم تیرے نے پر امتی میرے نے ادو میرے مولا میں اپنے مجرمانو او میرے کریم اللہ اپنے مجرمانو میں تیرے بندے سمجھ کے معاف فرما دیتا آج تو اپنے مجرمانو محمد دا امتی سمجھ کے معاف فرما اوہ سرکار وہ سرکار بنا لطف و عطا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا وہ سرکار بنا لطف و عطا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا اوے مسلمانوں اللہ کرے ایسی صبح سا دیکھیے جدو ساڑھے وطن دے اندر پر امن انقلاب ہوئے جڑا مدینے والا دین لے کے آیا سی اور دین دور جدید دے اندر بھی ایسا نافذ ہویا ویکھیے ایسا اپنی آنکھاں دے نال صبح ویکھیے جس جگہ دے ہوتے بھیڑاں تے بیٹیاں تے ماواں دیاں عزتاں محفوظ ہون کہ اس وطن دے اندر کیا اس دھرتی دے ہوتے کوئی ماں اپنے بچے دے پیٹ پالن واسطے اپنی آبرو دے سودے نہ کر دیا ہوئے اس وطن دے اندر کوئی دنیا دی لالچ دے اندر اپنی بیوی دی عزت و آبرو نو نیلام نہ کردا ہوئے پھر کدی کوئی ماں اپنے 8 مہینے دے بیٹے نہ گلا نہ دبان دیا ہوئے پھر اس وطن دے اندر کوئی ڈگریاں لے کے جوان خودکشیاں کردا نظر نہ آئے اس وطن دے اندر کوئی جوان شرابی نظر رہا ہوئے اس وطن وچ کوئی بے نماز نظر نہ آئے اس وطن وچ انگریزاں دے طریقے تے فخر کرن والا نہ نظر آئے محمد عربی دے افکار نو زندہ کرن والے جوان نظر آون بی بی فاطمہ زہرا دے طرز عمل نو زندہ کرن والی بیٹیاں نظر آون لیکن میں مسلمانوں التجا کردا جاواں اپنے ضمیراں نو جگاؤ کہ دین تے امن تے انقلاب ہو آئے گا جدو آغاز تیرے تے میرے گھراں دے وچوں ہوے گا جدو گھراں وچ دین نہیں آئے گا ملک وچ کدی نافذ نہیں ہو سکدا میرے تے تیرے گھر وچ فیشن انگریز دا ہوئے میرے تے تیرے گھراں دے اندر رسماں انگریزاں دیاں ہون شادی مسلمان دی تے مایوں دی مہندی دی سربالے دی اے جناب اعلی پتہ نہیں کیڑی کیڑی رسم مسلمان دے گھر دے اندر اے مسلمان دی بیٹی دا لہنگا 3 لاکھ روپے دا اے جی دلہن دی رخصتی دا سامان ہوندا پیا ہے تہاڈی بیٹی دا لہنگا 3 لاکھ دا تے غریب
غریب دی بیٹی اپنے باپ دے آنگن وچ بیٹھی بیٹھی جدے والاں وچ چاندی آ گئی ہے، جدا باپ روز جیدا ہے، جدا باپ روز مردا ہے، اپنی بیٹی دی ڈھلدی جوانی ویکھ کے تے تانوں اودے جانب کدی ویکھن دی فرصت نہ ملے تے کیویں وطن وچ انقلاب آ سکدا ہے؟ میرے دوستو، کوئی اپنے بیٹے دی شادی دے اوتے 50 لاکھ دا خرچہ کر دے پی سی تے آواری دے اندر مسلماناں دی شادیاں دے فنکشن ہوندے ہون تے اس وطن دے اندر کوئی نوجوان ہسپتالاں دے باہر چکر لانا ہوئے کہ میں گردہ بیچنا چاہتا میری بہن دی شادی ہے، کیا تانوں مدینے والے نے نہیں پوچھنا؟ کیا تانوں امنا دے لال نے نہیں پوچھنا؟ اپنی بیٹیاں تے بہناں دی شادی وچ غریباں دی بیٹیاں نو بھول جاون والے ہو، غریباں دی اولاد نو بھول جاون والے ہو۔ تساں اپنے پتر دی شادی دے اوتے 2-2 لاکھ دی ہوائی فائرنگ کر دیتی، آتش بازی کر کے پیسے اڑا دیتے۔ اوے غریب دی ماں بستر تے 20 روپے دی دوائی واسطے تڑپ تڑپ کے جان دے گئی، ہسپتالاں دے اندر ایک خون دی بوتل واسطے او بیٹا ماریا ماریا پھردا رہا، لیکن کوئی ایسا نہ ملیا جڑا اوندا مسیحا بن کے آئے۔ کیا تانوں رسول اللہ نے معاف کر دینا ہے؟ کیا تساں حضور دے اگے کیڑا منہ لے کے جانا ہے؟ اوے سنگ دلو، خدا را اپنے دلاں دے اندر محمد عربی دی امت دا درد جگاؤ۔ جدوں تہاڈے سینے وچ اپنے بھائیاں دا احساس پیدا ہو جائے گا، میرے آقا فرمایا جڑا مسلمان اپنے مسلمان بھائی دی ایک ضرورت پورا کرے گا، اللہ قیامت دے دیہاڑے ہوندیاں 70 ضرورتاں نو پورا فرمائے گا۔ ہائے، لیکن سانو اپنے انجام دی فکر نہ رہی۔ اس وطن دا کیا بندہ گل کرے جس وطن دے اندر عزت والے ذلیل ہو جان تے ذلیل ہیں جڑے او عزت والے بن جاون۔ جس وطن وچ ریمن ڈیوس مسلماناں دے پاکستانیاں دے جواناں نو قتل کر کے بھی با عزت بری ہوئے، جتے الطاف بھائی ہزاراں دے قتل کر کے بھی لندن وچ قائدانہ صلاحیتاں نال بیٹھا ہویا ہوئے، جس وطن وچ گجرات دے چودھری لوگاں دیاں زمیناں دے قابض ہو کے بھی با عزت بیٹھے ہون، جس وطن دے اندر بحریہ ٹاؤن دا مالک کئی غریباں دیاں زمیناں تے قبضے کر کے بھی دنیا وچ عزت والا سداندا پیا ہوئے، جس وطن دے اندر کئی لوگاں دے قاتل عزت تے آبرو نال رہا پھردے ہون، تے اس وطن دے اندر ملک ممتاز قادری دی رہائی نو ناممکن آکھیا جائے۔ حکمران آکھن کہ اس کو چھوڑیں گے تو دہشت گردی بڑھے گی، اور میں کہنا چاہنا جے ریمن ڈیوس گیا ہے تے دہشت گردی نہیں ودی تے اے تے نبی دا نوکر ہے، اے تے مصطفیٰ دا نوکر ہے۔ پر میں کیا کھاں اس قوم دے جواناں نو، کیا کھاں اس ملک دیاں بیٹیاں نو، اوے ساڈی تے سوچ صرف اور صرف محدود ہو گئی ہے۔ اس وطن دے اندر جتھے با عزت رہن والی با پردہ رہن والی بیٹی بے آبرو ہوئے اونوں مولوانی آکھیا جائے، ادھے ادھے بازو پا کے پھرن والی جس وطن وچ عزت والی ہوئے، میرے دوستو عزت تے آبرو جس جگہ تے نچن ٹپن والیاں نو مل جائے، جس وطن دے اندر اداکارہ تے رنڈی تے کنجری عزت والی ہو جائے، جس وطن دے اندر عالمہ تے فاضلہ بی بی نو وہ شان تے شوکت میسر نہ آئے جو اس وطن دے اداکارہ نو میسر ہے، جس وطن دے اندر ایک جواری کرکٹر نو ایک چھکے دے بدلے 2-2 کلال دے پلاٹ دے دیتے جاون، اس وطن دے اندر بارشاں دے اندر غریباں دے کچے گھر گر جاون تے کوئی بندہ ہوں دی حالت پوچھن والا نہ ہوئے، جس وطن دے اندر او مسلمان دا گلا کٹ کے اپنے آپ نو جنتی کہندا ہوئے، اپنے اس فعل نو جنت دی ضمانت قرار دینا ہوئے، اس وطن وچ امن کیویں آ جائے؟ اس وطن دے اندر والا سوچو کیویں سکون آ جائے؟ میرا نبی فتح مکہ دے دیاڑے رستے وچ کتی دے بچے ویکھ لوے تے سرکار فرماوے 10,000 دا لشکر ٹھہر جاؤ، ایک صحابی دی ڈیوٹی لاون، ایتھے رک جاؤ، جدوں تک سارے لنگ نہ جاون تو نہ جاویں کسے دی سواری دے پیرے دے اتے نہ آ جاؤ۔
جیڑا نبی کتیا دے بچے دی جان بچاوے او دا امتی صدامن والا ساڈے سکول جاون والے بچے دی جان لے لوے ساڈے بالاں دی وین تے حملہ کر کے پھر بھی جنتی آکھے ساڈیاں مسیتاں وچ بارود برسا کے پھر بھی جنتی صداوے ساڈیاں محفلاں نو خاک و خون نال میرے دوستو رنگین کر کے پھر بھی جنتی صداوے اوے میرے دوستو کیڑا کیڑا رونا روئی ہے جتے خواتین دے اندر حضرت بی بی خولا والا جذبہ ایمان نہ روے جتھے مردہ دے اندر عبداللہ بن زبیر تے مولا حسین دی جرت نہ روے اس وطن دے اندر حضرت علی اکبر دی جوانہ وچ غیرت نہ روے اس وطن دے اندر اولو محمد دی خوبصورتی دے خوبصورت بچپن دی جھلک قوم دے بچیاں وچ نہ روے اس وطن دے اندر کیویں امن آ جائے میں تانوں کہنا چاہنا اپنے افکار بدلو اپنے مزاج بدلو شاید اسے واسطے وارے شاروں دا گیا ہے کہ تیری صدی دا دور لنگیا مک گئی دنیا تو میرے میاں دھیا پاپیا تو موور منگن او رنا مردہ تو گیا ویر میاں تے گنڈی رن دا پتر دلیر بڑیا گلا کردہ پرے وچ دیر میاں وارث شاہ اے دور ہے کدڑا دا او نیوی پا کے لنگ دے شیر میاں مسلمان جس وطن وچ اسلامی شعار نو پامال کر کے رکھ دیتا جائے تے پھر بھی آکھیا جائے ہم مسلمان ہیں ہم رسول عربی کے دیوانے ہیں تے اپنے اعمال نو دیکھو اپنے کردار نو دیکھو کہ میرا نبی تے بارش دے اندر کچڑ والے فرش تے بھی سجدہ کردا ہوئے تے تیریاں میریاں مسجداں دے اندر صفاں وچیاں ہون پانی گرم ہوئے تے پھر بھی مسجد ویلی ہوئے ایمانداری نال دس گل جچدی ہے نہیں مسلمان ہوئے تے نبی دیاں شریعت دیاں دجیاں بکھیردہ ہوئے ایک گل نہیں جچدی مسلمان تے حضور دی شریعت نہیں آبیاری کرن والا ہوتا اچھی بولا دوستان عزیز میں کچھ بھی نہیں میں ادنا جا خادم اہل سنت دا علماء بیٹھے نے ایک دعوت فکر دینا جاواں کفر تواڈے گریبانہ تک پہنچ گیا کفر آ کے تواڈے وطن دے اندر تانوں مار کے چلا جائے تے تساں ہن تک حق چار یار تے حق سب یار دے رولے ختم نہ کرو یا رسول اللہ آکھن والے ایک پلیٹ فارم تے کٹھے ہونا شروع نہ کرو تے کیڑا دن آئے گا جدوں تساں کٹھے ہوو گے میں کہنا چاہنا دعوت اسلامی ہوے ساڈی ہے سنی تحریک ہوے ساڈی ہے منہاج القرآن ہوے ساڈی ہے اور تساں یا رسول اللہ آکھن والے کٹھے ہو جاؤ خدا دی قسم اے وطن امن دا گہوارہ بن جائے خدا را اتنا تے سوچو تساں اس مصطفیٰ دی محبت دے دعوے دار ہو جڑا ہر ایک نو اپنے سینے نال لاون والا مولا علی دا مینوں قول یاد آیا آپ فرماندے نے کہ جب تم اپنے عیبوں ہزاروں عیبوں کے باوجود اپنی ذات سے محبت کرتے ہو پھر کسی کے ایک عیب کی وجہ سے اس کی ذات سے نفرت کیوں کرتے ہو دوجے دے اندر ایک عیب ویکھ کے ان دیاں ساری خدمات نو بھلا دینا کوئی عقل مندی نہیں ہے مسلمان اگر دوجے دے تینوں ایک عیب نظر آندا ہے تے اپنے گریبان جھاک کے ذرا اپنے عیب ویکھ شاید تینوں تسلی ہوئے کہ تیرے میرے اندر شاید اس تو زیادہ عیب ہون تے مسلمانوں میری یہی دعوت فکر ہے حضور دے غلام کٹھے ہوو سرکار دے غلام یکجا ہوو یہ لسانیت تے قومیت دے جھگڑے ختم کرو میں اپنی سابقہ تقریراں وچ بھی ایک مثال دتی کہ پرائیویٹ سکول تے سرکاری سکول میں نے انہاں دا ایک فنکشن بالکل نہ پسند ہے کہ جناب آج فنکشن ہے آج تم نے سندھی تم نے پنجابی تم نے پٹھواری تم نے پشتو الگ الگ لباس پہن کے آنا پھر الگ الگ ناچ کے دکھانا ہے
تاکہ بچیاں دے دماغ وچ بھی ہوے کہ پنجابی اور ہے، پٹھان اور ہے، مہاجر اور ہے، سندھی اور ہے۔ اوئے اس قوم دے بچے نو درس دے کہ میرا نبی تے حج تے عمرے واسطے بھی ایک سادہ جا لباس، دو چادراں احرام دیاں پاون دا درس دے کے درس دے گیا ہے کہ جس ویلے تسی اللہ دے گھر وچ آؤ ایک سادہ جا لباس، دو چادراں، امیر بھی پائے، غریب بھی پائے، گورا بھی پائے، کالا بھی پائے، عربی عجمی ایک لباس نظر آئے، تاکہ کافر اگر اس اجتماع نو ویکھے لکھاں دا اجتماع ایک لباس نظر آئے تے کافر بھی کلمہ پڑھن تے مجبور ہو جائے کہ محمد لوگاں نو برادریاں وچ ونڈن نہیں آیا، کلمے دے رنگ وچ رنگن آیا۔ ساڈا سندھی مرے تے پنجابی خوش ہے، پٹھان مرے مہاجر خوش ہے، کیا اس چیز نہ اسلام ہے؟ اور میرا نبی سانو تقسیم کرن نہیں آیا، میرا نبی سانو کلمے دی لڑی وچ پروون آیا۔ ایک قومیت تے لسانیت دے جھگڑے مٹا دیو، میرے مصطفیٰ نے سانو تقسیم نہیں کیتا۔ حضور دے نام تے یکجا ہوو، سرکار دے نام تے کٹھے ہوو، حضور دی سنتاں نو عام کرو، داڑھی شریف چہرے تے سجاؤ، قرآن پاک دی تلاوت نو عادت بناؤ۔ ہاں ایک اور گل تے رہ گئی، ایمانداری نال دسو کدی یہودیاں نے جمعہ پڑھے؟ چپ کر گئے ہو سارے، تسی جی میں پڑھدا ویکھیا ہوگا۔ یہودیاں نے پڑھے جمعہ؟ عیسائیاں نے قرآن دی تلاوت ثواب سمجھ کے کیتی، سکھاں نے جناب اعلیٰ روزہ رکھیا ہوئے، او تیری عبادت نو منہ نہ لاوے تے تو جناب سکھاں دی طرز عمل تے ہندوؤں دے طریقے دے مطابق بسنت مناندا ہوئے تے پھر بھی تو مسلمان، جناب مسلمان ہو کے اپریل فول مناوے تے تو پھر بھی مسلمان، مسلمان دا بچہ ہو کے ویلنٹائن ڈے مناوے تو پھر بھی مسلمان۔ اور کسے دی دھی بہن تے بیٹی نو زنا واسطے پرپوز کرنا لیا، کدی گریبان جھانک کوئی تیری بہن نو ایسی دعوت پیش کرے تینو کیسا لگے گا؟ کوئی تیری بیٹی نو ایسی دعوت دے تینو کیسا لگے گا؟ ذہن وچ رکھ، تو لوگاں دیاں دھیاں بہناں دیاں عزتاں دا محافظ بن، اللہ آسمان تو فرشتے بھیج کے تیری عزتاں دا محافظ بن جائے گا۔ اللہ آسمان دے فرشتیاں نو تیری عزت دا محافظ بنا کے روانہ فرمائے گا کہ تو لوگاں دا بھلا سوچ، اللہ تیرا بھلا فرمائے گا، اللہ تیرا بھلا کرے گا۔ شرط ہے کہ تیرے سینے دے اندر انسانیت اور اسلام دا درد ہوئے، تیرے سینے دے اندر اسلام اور انسانیت دی فکر ہوئے۔ اور ساڑھے نبی نے تے عدی بن حاتم دی اس کافر بہن دا بھی سر کجیا سی تاکہ امت نو سبق ملے کہ لوگو بیٹی تے بہن بیٹی بہن ہی ہوندی ہے، بھاویں مومن دی ہوئے بھاویں کافر دی ہوئے۔ جس مصطفیٰ نے کافر دیاں دھیاں بہناں دے سر کجے، ان دے کلمہ پڑھن والیاں دیاں دھیاں بازاراں وچ ننگے سر پھرن تے شادیاں وچ نچدیاں ہون، ایمانداری نال دس کہ کیا گل جچدی ہے؟ اے مومن دا شعبہ نہیں، اے مومن دا طریقہ نہیں۔ مسلماناں دیاں بیٹیاں حیا والیاں ہوندیاں، مسلماناں دے پتر حیا والے ہوندے، مسلماناں دے جوان تے بزرگ حیا والے ہوندے۔ میرے نبی نے فرمایا جدوں بندے دی داڑھی چٹی ہو جاندی ہے تے او قبر وچ جاندا ہے، اللہ فرماندا ہے ایندے چٹے والاں نو ویکھ کے فرشتے او مینوں اینو عذاب دے دے حیا آندی ہے۔ اے لفظ بولے تے حضور رو پے، فرمایا اللہ نو تے بندے دے چٹے وال ویکھ کے حیا آ جاندی ہے، پر بندے نو اپنے چٹے وال ویکھ کے رب دی نافرمانی کردیاں کیوں حیا نہیں آندی؟ سانو اپنا آئینہ دیکھ کے بھی گناہ کردیاں حیا آونی چاہی دیئے کہ اسی اپنے مالک دے سامنے کیڑا طریقہ پیش کر دے پے ہوں۔ مولا حسین علیہ السلام دا ایک جملہ یاد رکھو، آپ فرماندے نے نیک وہ نہیں ہے جس کی محفل نیک ہے، نیک وہ ہے جس کی تنہائی نیک ہے۔ میرے دوست محفل وچ میں بھی نیک ہاں، تو بھی نیک ہے، لیکن تنہائی وچ بیٹھ کے تو تے میں اپنے مالک نو کتنا یاد کر دیا، اے فیصلہ ہوئے گا کہ اساں اپنے اللہ نال کتنے وفادار ہاں۔ اے فیصلہ کرے گا کہ اساں اپنے مالک دے کتنے وفادار۔ تے وعدہ کر دیو نمازی بنو گے، 5 وقت دے قرآن پڑھو گے، دھیاں بہناں بیٹیاں نو بھی پردے دا تے قرآن دا تے تلاوت دا درس دیو گے، سیدہ زہرا پاک دی سیرت سکھاؤ گے، اپنی شادیاں سادگی نال کرو گے، غریب ہمسایاں دیاں دھیاں بہناں دی عزتاں دے محافظ رہو گے، جن دے وسائل کوئی نہیں ہوں دے دکھ درد ونڈاؤ گے۔ اگر ایسے ہو تو ذہن وچ رکھو جدوں تانوں تیر والے بلے والے شیر والے چھڑ جاون گے، مدینے والا ادوں بھی تواڈے کم آ جائے گا۔ درود شریف پڑھ لو ایک مرتبہ میں پڑھی پہلا صلاۃ۔ بس تقریر ہو چلی اختتام پذیر، آخری شعر سن لو پوتا گجراتی دا۔ آپ نے یہی درس دیتا ہے کہ وفا اگر چاہتے ہو تو مصطفیٰ نال وفا کرو جو قبر تک تواڈے وفادار رہن، قبر تک تواڈے نال وفادار رہن دیے، اور قبر تو بعد حشر تک بھی تیری بھلائی چاہن والے، جنت دے دروازے تک تینوں لے کے جان والے حضور نال وفا کرو، ایتھے بھی عزت ہے اگے بھی عزت۔
آ فرماندے نے جڑے کہندے سی مرانگے نال تیرے آج نوی باریاں ہاریاں نے جڑے ترس دے سن دید نو دیدے راتی آج نوی باریاں باریاں نے تے جدو باغ خزان وال کھولے پنچھی اٹھ گئے بار ڈاریاں لے محمد بوٹیا جھوٹی جگہ سارا کملی والے دیا سچیاں یاریاں نے بھائی انہاں دی فرمائش آ گئی ہے جے تسی اٹھتے پے ہو تو میں تواڈے تو بہت تھکا بیٹھا تے جے بیٹھ سکدے ہو کوئی ایک ادھا منٹ انہاں نے فرمائش کیتی ہے کہ جو سرکار دی نعت پہلے پڑھی ہے انہیں ایک دو شعر پڑھ دیو اگر تسی بیدار بیٹھے ہو تو میں پڑھ دینا محبت لگے تھوڑا جا اچھا کہہ دو منگو دعا شالا انجدہ نصیب ہوئے منگو دعا شالا انجدہ نصیب ہوئے جدو آوے موت سانو جدو آوے موت سانو سونا قریب ہوئے منگو دعا شالا انجدہ نصیب ہوئے کی پوچھ دے ہو میرے تو سونے دیا تا کی پوچھ دے ہو میرے تو سونے دیا تاوا جنوں خیر پاوے سونا جنوں خیر پاوے سونا نہ کدی غریب ہوئے منگو دعا شالا انجدہ نصیب ہوئے جدو آکے وچ قبر دے سونا قدم ٹکاوے جدو آکے وچ قبر دے سونا قدم ٹکاوے قدمانو چوم لوا میں قدمانو چوم لوا میں منظر عجیب ہوئے منگو دعا شالا انجدہ نصیب ہوئے اور عظمت حسین پاک دی میں کی دساں تہانوں عظمت حسین پاک دی میں کی دساں تہانوں بڑے آج دی سواری بڑے آج دی سواری رب دا حبیب ہوئے منگو دعا شالا انجدہ
نصیب ہوئے